اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. تو ہوے زباناں تے دلاں نو کرے روشن عربی یار دا عربی زبان کلمہ عرب غرب دا ملک نہال کر کے آیا ہند دے اندر جاگاں لان کلمہ. سلف انبیاء سیک دے گئے سارے کل کلمیاں دا سلطان کلمہ. گور گار اندر مددگار اسے باؤں پکڑ سی حشر میدان کلمہ. بنا نکتیوں کھول دے کئی نکتے ذات حق دائے ترجمان کلمہ. مل گئی پاک رسول دی بانگ دائم کل پڑھو مومن مسلمان کلمہ. ناز میوزک سینٹر جرنل بس سٹینڈ گجرات سے یہ پروگرام پیش کیا جاتا ہے. آپ کی خدمت میں صوفی فضل کریم ذکر سنا رہا ہے جناب پیر دستگیر محبوب سبانی کتب ربانی شاہ بغداد لجپال دی ذات دا ذکر میں سنا لگا. سرکار ایک وسطی وچ جاندے ہوندے سن. اوتھے ایک مائی سرکار دی مرید سی. وہ رنڈی ہو گئی سی. اس دا کوئی بچہ سی. ایک دن حضور غوث پاک اس دے گھر تشریف لے گئے تے سائیں برکت لکھدا ہے تے صوفی فضل کریم بیان سناوندا ہے الف اللہ دی بندگی کر بندے بندہ بندگی تو ہی پاک صاف ہوئے. بندگی بندے نو پھڑ کے تار دیندی پر دسی کسے جے راہ نوا ہوئے. بنا بندگیوں پار نہیں جا سکدا جے کر دلوں نہ یاد خدا ہوئے. بیڑی پار نہیں برکت کدی جاندی ہو جے کر نال نہ پیر ملا ہوئے. بے بہت منظور حضور ہوئے کارن بندگی دی کیتے منظور اللہ. کارن بندگی دی گیا ابلیس کتھے پر نکلیے نہ تے کیتا پھڑ دور اللہ. گئے موسیٰ دے ساڑے امرا سارے جدوں دسیا سی نبی دا نور اللہ. کشتی نو دی برکت رہی تار دی کارن بندگی دی بخشی پور اللہ. تے تکدیاں گم ہویا بیڑا جنج ملا تے سنے ڈولی. ادھر پلک تے ادھر نے سال 12 آئے پیر میراں آئی باہر ڈولی. گزرے لو محفوظ تے سال 18 کیتی ہے بیٹھ 11,90,000 بولی. ادھر حل دی برکت رہی کنڈی ہے گل آن کے صاف قرآن کھولی. سے صاف ہو کے پہ جا وچ سجدے دیوے بخش اللہ پھر خیر صلاح. 360 30 تے 5 12 پنجاں دا پھڑ پلا پھر خیر صلاح. لنگی اس جناتی پار جے کر کچھے مار کلا پھر خیر صلاح. ہووے برکتا پیر تدو راضی آکھے آ جا بسم اللہ پھر خیر صلاح. تے جیم جا ستے حضرت پیر میرا جیم جاستے حضرت پیر میرا. تے سونی سیج وچھانوار دے جس مائی دے کار مہمان ہے او کرے خدمتاں شکر گزار دے. اس مائی دا سخت بیمار بچہ تے روح اس دی لد صدار دے. روے برکتا پتر دی ماں عجز آئی نال فراق دے مار دے. اے اور نہیں چلیا زور میرا تے مائی آخ دیے شکر ہزار ربا. تیرے نام تو جان قربان میری تو تے ہیں سچا بخشنہار ربا. گئی شاخ امید دے ٹوٹ میرے تے پہ گیا امر تو نیر غبار ربا. پہ جاگو برکت پیر میرا تے سن کے مائی دی کوک پکار ربا. خیر خبر ہوئی غوث پاک تائیں تے ڈاڈا دکھ پہنچا اپنی جان تے. عزرائیل دے مگر پھر گئے میراں تے پھڑیا جا کے چوتھے اسمان تے.
میرا آخیا من سوال میرا تے کری کرم تو آئی انسان تے اس بچے دا دے جا رو مینو تے ریسی برکتا گل جان تے عزرائیل نے آخیا دال درد نہیں کسے دا کوئی مینو تے میری نوکری ہے جان لیا دے چھڈا روح کندیل دے کڈ وچوں تے طاقت نہیں ہے پچھاں پاونے دے دسی اپنا پتہ نشان مینو طاقت کس نو ہے ایتھے آونے دے منی اس نہیں برکت گل کوئی ہوئی سو نیت کندیل کھوانے دے زال ذرا نہیں میرا نے ٹھل کیتی تے ہتھوں کھو کندیل وگایا آئے روحاں دے نال پھر پرت پچھاں عزرائیل تے اگاں صدایا کیتی اس نے کوک پکار جا کے تے رو رو اپنا حال سنایا ملے نے چوتھے آسمان تے برکت آن ڈاکو مال میں شودیاں وانگ لٹایا اللہ تعالیٰ فرماندے نے رے رو کے حال نہ دس بیبا واقف سونے سدے زور دا میں ہویا کی جے اس کندیل کھویا او دی گل نہ سونے مار دا میں اوندا رنج تے پھر زمین اتے تے تینوں سونیا کدی نہ ٹوردا میں منا اس دے برکت میں لاڈ سارے تے دلوں ہاں سنگے اودا توڑدا میں یہ یار اقرار سی تدوں کیتا تے جدوں کن خدا فرمایا تے روحاں کو کیا کالو بلا سبنا تے زما سخی حسین نے چاہیا اسماعیل دی چھری منظور کر کے تے سر دے کے دین بچایا ہو گئے کربلا وچ شہید برکت تے کول کن دا توڑ نبھایا برکت لکھدا ہے تے صوفی فضل کریم بیان سناوندا ہے اس مائی دا بچہ اللہ دے حکم نال تے غوث پاک میران دی کرامت دے نال زندہ ہو گیا اس مائی دا بچہ جوان ہو گیا اس مائی نے اس بچے دی شادی شروع کر دیتی اللہ دی قدرت تو مائی سرکار دی غلام سی حاضری دیندی سی 11ویں شریف والے دن اللہ دی قدرت 11ویں شریف والے دن تے شادی دا دن آ گیا 11ویں والے دن شام نو میل سی 12ویں والے دن دیہڑی میل سی 13ویں والے دن جانے سی مائی نو حاضری اپنے پیر دی دینی بھول گئی تے بچے دی خوشی وچ ہو گئی تے پیار نو مار پے گئی جس وقت 13ویں والے دن جان ٹکی دریاؤں پار جا کے بیڑی لے کے واپس دریا دے کنارے اتنے آئی بیڑی دے وچ بیٹھ گئی وچکار دریا دے بیڑی آئی تے بیڑی پٹھی ہو گئی پھر مائی 12 سال دریا دے کنارے اتنے جا کے تے روندی رہے کرے تے پکار کردی رہے کرے کی آکھے کنڈے اتے یا میرا جے میں تے کدوں دے کھڑے کنڈے اتے یا میرا جے میں تے کدوں دے کھڑے کشتی میرے لال دیس دریا نے پھڑے کشتی میرے لال دیس دریا نے پھڑے دریا نے انہوں ڈوبنا گے جدی میرا باں پھڑے تو محبوب لائی جانے ساری خدائی تو محبوب لائی جانے ساری خدائی نانا پاک محمد بابا شیر لائی تیری ذات نو سلاما کر دے کھوٹیوں کرے
میرے غوث پاک میراں آ جاؤ کڑی دی کڑی، میرے غوث پاک میراں سن لو مائی دیاں تیراں، رواں پئی کرلاواں رل گئیاں سنگ میں فقیراں، تمہیں لڈ لایا لیدا دیویں بدل تقدیراں، تیری نال خدا دے اک سونیا لڑے، میرے غوث پاک میراں آ جاؤ کڑی دی کڑی، کنڈے اتے یا میراں جی میں تے کدوں دی کھڑی، کشتی میرے لال دی اس دریا نے پھڑی، دریا نے انہوں ڈوبنا کی جدی میراں باں پھڑی، وہ جا کے پوچھے او دے کولوں جدی ڈوبی ہوئی تری۔ سائیں برکت لکھدا ہے تے صوفی قدر کریم بیان سناوندا ہے، اس مائی مسکین دی اپیل بارگاہ ربی دے وچ 12 سالی منظور ہو گئی، اللہ تعالیٰ دا حکم ہویا حضور غوث پاک نو جاؤ جا کے اس مائی مسکین دی فریاد سنو۔ حضور غوث پاک تشریف لے آندے نے تے سائیں برکت لکھدا ہے، سین سنیا بغدا دتیاں اے میراں، تے جدوں یاد کیتا اس مائے بڈھے، دتے آن سلام تے حال پوچھے تے مائی کوک پائی میں تے گئیاں لٹے، میں تھوں پیر جی کی تقصیر ہو گئی، میری جان دریا دے وچ ڈبے، تیرے ونج ملانی بار کوئی نیری غضب دی برکت آ جئی چھٹی، شین شور پاوے مائی ماریا تے میں تھوں پیر جی کی تقصیر ہو گے، اگے انج نہیں کسے دے نال ہوئی تے جویں نال میرے تقدیر ہو گے، بیڑا جنج ملا تے سنے ڈولی گم شو دریا وچ نیر ہو گے، رواں نت دریا تے منجا برکت میری لباں تے جانے اخیر ہو گے، سواد صبر کر کے بہ جا کول میرے تے میرا آکھیا مائی گل کوئی یاد کر لے، کی تو کول تے یاد نہیں رہا تینوں گئیاں پول مائی گل کوئی یاد کر لے، کر کے کول تے مڑن محال ہوندا، کر کے ہوش مائی گل کوئی یاد کر لے، کر کے کول تے برکت مڑن جیڑے انہاں دے ڈوب جان بیڑے مائی گل کوئی یاد کر لے، زواد زارا پیر دی لگ قدمے تے مائی آکھیا صاف قصور میرا، دینی حاضری یاد نہیں رہی مینوں اے گناہ ضرور میرا، پلی میں تے ملی سزا مینوں ڈوب گیا شو دریا وچ پور میرا، رواں نت دریا تے منجا برکت تے کرو اے ہن معاف قصور میرا۔ حضور غوث پاک کی فرماندے نے، توئے طرف دریا دی چل مائی تے میرا آکھیا ہو تیار جل دے، تے وہ دو ساز ہن ذرا نہ ٹل لائے، تے میرا آخ دے نال پیار جل دے، نصر من اللہ وفاتن قریب پڑھ کے تے میرا ہوئے نے آپ اسوار جل دے، تے مائی دوڑ دی خوشی دے نال برکت متے پتر دا ہوے اج دیدار جل دے۔ حضور غوث پاک اس مائی مسکین دے نال دریا دے کنارے تے تشریف لے آندے نے تے کی فرماندے نے،
زوئے ظلم تھی آن دا ڈر مینوں میں تے آیا ہاں رحم کمان مائے چاہیا رب تے کراں گا کم تیرا کیوں تو آئیں بہت تیرا مائے کیڑی جگہ تے ڈبی ہے جان تیری دس پکا کوئی پتہ نشان مائے تے کراں یار دے نال میں گل برکت او کر سی مشکلاں سب احسان مائے این عرض کیتی ہاتھ بن مائی تے ٹھاٹھا مار دریا پیا شوق دائے پتن بن ملا تے کاٹ ایہو تے پکا ایہو نشان سروٹ دائے بیڑی وچ بھاری ایتھوں میں جان ساری تے بیڑی کھول ملا پیا دائے آسم وانگ میں برکتہ رہی تک دی تے ٹھلا بیڑا جو سیف ملوک دائے وین غم لگے پہ گئی رات دوجی تے بدل کہر کہار دا وسے آئے جنج پتن تے آگی پھر ساری ملا نے اٹھ وجود نو کسے آئے کمن گھیر وچ آ کے نیر پیا تے بیڑا غرق ہو گیا لوکاں دسے آئے لینے برکتا بن تقدیر سارے تے کوئی ونج ملا نہ نسے آئے فے فجر دی نیت نماز میراں تے سجدے پہ کے منگن دعا کیڑے میں تے مائی دی کرن امداد آیا تے کری تو میری تیری خاص تیرے میری گل جہان تے تارندے تے کرے تو جے اج امداد میرے ہوگی ترت دعا منظور برکت آگی شو دریا وچوں بار بیڑے اللہ تعالیٰ فرمان دینے کاف کدی نہیں موڑدا میں گل تیری چاہ سر تے سوال منظور تیرا تے مینوں پالنی لج ضرور پیندے تے نانا پاک ہے نبی رسول تیرا میرا آکھیا مائی مبارکہ نی تے او پیا آمدہ سگما پور تیرا مائی برکتا پڑے سبحان اللہ تے واوا موجزہ پاک ادور تیرا لام لاک لے جڑے نال مائی تے ہنیوں نال فراق دے کے دے لایا نو نو کٹ کے نال سینے تے سر تے ہاتھ پیار دے پھیر دے کیتے میل رب چری وچھنیاں دا اے کرامات بغداد دے شیر دے گئے برکتا پھر بغداد میرا تے مائی یار میندہ صاحب نبیڑ دے میم محنت کر کے جانی پوچھ دینے جڑے دریا وچوں نکلے سن میم محنت کر کے جانی پوچھ دینے یارو گل ہے کیڑے دیس دے کون ڈبا تے کس نے تاریا ہے گل ہے کیڑے درویش دے لوکاں آکھیا تسی دریا ڈبے غوث پاک میرا نے تاریا ہے گل ہے اج سویر دے بیٹھے برکتا ہوئے ران جانی آکھن گل یارو بڑے اندھیر دے او جانی کہنے سانو تے نہیں پتہ لگا ہے
نون ندی دریا وچ جدوں ٹھلے تے نیند آئی سی بے شمار سانو چپے چھڈ ملا سب مست ہو گئے تے کیتا نیند نے سخت لچار سانو لہراں وچ پیاں جدوں آن لہراں تے نشے آئے نے بے شمار سانو کھلی اکھ برکت کیتا یاد کلمہ تے نظر آ گیا پارے اورار سانو واہ برکت لکھتا سمائی نال کیویں ہوئی واہ وقت گزاریا جویں نبی سرور تے گزرے لو محفوظ تے سال 18 کنڈی ہلدی رہی تے بستر گرم پانی تے لگی خبر نہ کوئی مول یاراں یہودی گیا سی ندی تے لین پانی تے پونی ہوئی لمی سمبھ گئے سال 12 تیویں ہوئی مائی دے نال برکت ادھر پلک تے ادھر نے سال 12 یہ اور تمام پھر غور کر کے تے مائی 11ویں دا صاحب لام دے 12 سالاں دی کل تعداد گن کے ایک روز دے وچ بھگتان دے کی تو سکرز دا فرض ادا سر تو تے مائی رب دا شکر بجان دے تے گئے برکتا پھر بغداد میرا تے مائی جا کے پل بخشان دے یہ یاد کیتا ذکر 11ویں دا تے دلوں شوق دے نال بنایا میں یہ یاد کیتا ذکر 11ویں دا تے دلوں شوق دے نال بنایا میں اوندے ان پڑھاں دے خوجے شیر موٹے زیر زبر دا فرق نہ پایا میں اوندے ان پڑھاں دے خوجے شیر موٹے زیر زبر دا فرق نہ پایا میں ہووے کوئی قصور تے معاف کرنا ہاتھ بن کے سیس نوایا میں تے کلمہ نبی رسول دا اخ برکت تے قصہ 11ویں دا تام مکایا میں بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آمدن دا میں ذکر سنا لگا مکے 4 چفیر پکار پہ گے تے والی 2 جہان دا ودو حاجرا تے ولیل زلفاں تے کسے ماں کرما والی جائے ہو دے حسن دی چال نہ جائے چلے تے حسن والیاں بھی مکھ پرتا جتھے ٹرن زمین بھی کرے سجدے تے شجر و حجر نے سیس چکائے نال شارے او سورج نو موڑ دے تے چن توڑ کے جوڑ وکھائے جتھے کئی خدا سن جھوٹیاں دے تے ڈیرا اوتھے توحید چنڈا اوتھے توحید دا لایا تے کافر دین گاڑے آپ دعا منگ دے تے انہاں دے خلق دا انت نہ پایا انہوں ویکھ کے کینکراں کلمہ پڑھیا ہویا دین پھر دون سوایا کیوں نہ خوشیاں حضوری منان مومن تے کملی والا تشریف لیا پھٹی
ویل تو عید دی وچ مکے جتھے کفر تے شرک دے ڈالیا ہے لیا جنم رسول نے اس دھرتی جتھے کفر دے پرے پنڈالیا ہے ساؤ نان کے داد کے ساک سارے پاگاں والڑے صاحب اقبال آئے اے پر باپ نہیں جیمدا اج سر اتے جاندے لا لیو بدر کمال آئے اے دستور سی عرب دے ملک اندر تے ساؤ کریں جد جم دے بال آئے دائیاں پنڈاں تو آن لے جاندیاں سن تے ماپے خرچ دیندے سالو سال آئے پیتا 4 دن مائی دا شیر سونے تے بنے پھر حلیماں دی پال آئے تے کار حلیماں دے برکتاں وڑیاں اوے غنی جو سخت کنگال آئے پاگاں والڑی او جدا شیر پیندے تے نبی لگ کے چھاتیاں نال آئے تے جیڑی عارفاں نبی نوں دے لورے کیتے کرم اس پر ذل جلال آئے اللہ پہ آؤ ساہلیو میری یونی تے اساں کیتیاں کوچ تیاریاں نے اگے پیر تے پیچھے مریض سارے تے جویں کوئیاں بدیاں تاریاں نے تے روزہ ویکھیا اے حافظ صاحب والا تے جسے چھڈیاں سب بیماریاں نے تے گلیاں ویکھیاں نے مرشد پاک دیاں تے مینوں لگدیاں بہت پیاریاں نے اللہ آؤ ساہلیو میری یونی تے کوئی گل سنیو میرے آل دیے تے مینوں کھاونا پیونا بھول گیا تے مرد لگ گئی ہے سونے لال دیے مینوں لکھ دلیریاں دین پیاں تے ہتھوں مرد پئی ٹھاٹھا مار دے رل گئیاں کنگالاں دے سنگ کملی آفت نور حسین نوں پال دے